محبت مصطفیٰ جس کے سینے میں ہے محبت مصطفیٰ جس کے سینے میں ہے وہ جہاں بھی ہے وہ مدینے میں ہے اور پھولوں اور عطروں میں وہ خوشبو کہاں جو خوشبو نبی کے پسینے میں ہے مائی آمینہ دا جو لالے ساری دنیا تو بے مثالے جڑا حضور دا نوکر بیٹا ذرا مل کے محبت نہ سارے سبحان اللہ کو بھائی آمینہ دا جو لالے ساری دنیا تو بے مثالے گل مقدران کی سناواں گل مقدران کی سناواں آکھے علیمہ میں واری جاواں سونا مکھڑا تے سونی جالے ساری دنیا تو بے مثالے مائی آمینہ دا جو لالے ساری دنیا تو بے مثالے صدیق عمر دی کیا بات صدیق عمر دی کیا بات ملیا جنانو سونے دا ذات سد اجوی سونے دے نالے ساری دنیا تو ہے مثالے مائی آمینہ دا جو لالے ساری دنیا تو بے مثالے سامعین محترم اللہ سبحانہ وتعالی دی حمد و ثنا دے درود و سلام امام اعظم امام کائنات امام المرسلین خاتم النبیین مرشد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دعا گو ہاں اللہ پاک تمام علماء کرام دی آج دی حاضری اللہ اپنا دربار اندر قبول فرمائے تساں تمام احباب دا آنا اللہ قبول فرمائے اور خصوصاً بھائی برادر حضرت مولانا حافظ عمر محمدی صاحب اللہ پاک حافظ صاحب دیا محنت کا محبت کا کاوشاں اللہ اپنے دربار اندر قبول فرمائے دیگر انہاں کے رفقا معزز مہمانان گرامی محترم جناب بھائی محمد رمضان صاحب احسن سجاد چٹی صاحب دیگر احباب اللہ پاک تمام کی محبت اور آج دی آمد نو اللہ قبول فرمائے تساں دیکھ رہے ہو
اسٹیج تے خطیب پاکستان محترم جناب عزت مآب حضرت مولانا قاری امان الرحمان عثمانی صاحب تشریف فرمان انشاءاللہ انہاں دا بیان شروع ہونے والا ہے. میں بڑی مختصر جی گل کرنی اللہ پاک سن سنا کے سانو سب نو اس پہ عمل دی توفیق عطا فرمائے. میرے ذمے عنوان لگایا ہے انتظامیہ نے بیٹی کی عظمت دے حوالے نال انشاءاللہ میں دیتے کچھ گزارشات پیش کرنیاں جانا. آج دی اس کانفرنس کا عنوان ہے سیرت پیغمبر انقلاب کانفرنس. عزیز دوستو اور ساتھیو، اس کائنات کے اندر نبی پاک کے آن تو پہلے عرب دی دھرتی دے ہر طرف زوال سی اور شرک و بدعت عروج تے سی. توجہ میری طرف رہے. شرک و بدعت عروج تے سی اور لڑائیاں جھگڑے فساد فتنے انسانیت کا احترام کوئی نہیں. اہلاً و سہلاً مرحبا استاذ العلماء محترم جناب حافظ عتیق اللہ عمر صاحب حافظہ اللہ تعالی تشریف لے آ چکے. توجہ بھائی رکھو. بڑی محبت دے نال میں تانوں دسنا پیا کہ عرب دی دھرتی تے سرزمین عرب تے ہر طرف جہالت دا دور دورہ اور اس دور کے اندر عورت نو بالکل نیچ سمجھیا جاندا سی. بیٹی نو پیدا ہوندیاں ہی مار دیتا جاندا سی یا زندہ دفن کر دیتا جاندا سی. قربان جاوا مدینے والے مصطفیٰ تو نبی پاک اس کائنات کے اندر تشریف لے آئے تے انسانیت نو شعور ملیا، انسانیت نو مقام ملیا، انسانیت نو وقار ملیا. نبی پاک آئے تو اس دنیا کے اندر انقلاب آیا. نبی پاک آئے تو اس دنیا کے اندر عروج آیا. نبی پاک آئے تو ہدایت دے رستے کھل گئے. توجہ کرنا، میں بڑی محبت دے نال آئیتا پیغام دینا جانا اور انہاں لوگاں خصوصاً میرا پیغام ہے جڑے لوگ مہنگائی چونکہ زوراں تے اج کل ہو رہے ہیں اور بیٹی پیدا ہو جائے تے گھر چ لڑائی اور گھر دے اندر جناب غم دی فضا پیدا ہو جاتی ہے. لڑائیاں تے جھگڑے تے فساد اور جناب جدے وال دھی پیدا ہو جائے انہوں تے نیچ سمجھیا جاندا ہے. اج دے دور دی گل کرنا پیا. توجہ کر. اور ایتھوں تک کئیاں گھراں دے اندر بیٹی پیدا ہوئی تے اساں اس عورت نو فارغ کر دیاں گے، گھروں کڈ دیاں گے، طلاق دے دیاں گے. اتنی جہالت اور کئی مہنگائی تے ڈر تو جی دھیاں پالنیاں کتھوں نے نہراں تے سٹی جاندے اور کھیتاں تے جناب مار کے سٹ دیندے. آؤ میں تانوں دساں اسلام دی اندر اس بیٹی دا مقام کی ہے. توجہ مختصر گل ہے، غور کرو ذرا. فرمایا مٹ دیکھ رکھو جی. فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور. قرآن میں تیری عظمت تو
تو صدقے جاواں لکھ وار میں قربان ہوندا جاواں لاہور والیو چنگی امر سدھو والیو اردا گرد آن والے دوستو بھائیو کتاب و سنت دے پروانیو میں بڑی محبت دے نال اپنے ابتدائیہ کلمات دے اندر ایک دو باتاں ضرور کہا کرنا ایک دو باتاں دی دعوت ضرور دیا کرنا آج میں محبت نال تانوں دے جانا چاہنا جانتے ہو سونےو دور جڑا چل رہا ہے اس دور دے اندر تقریباً ہر بندہ پریشان ہے کو امیر ہے تاں پریشان ہے کو غریب ہے تاں پریشان ہے ہر بندہ ہی کسے نہ کسے دکھ چے لگا پھردا ہے ہر بندہ ہی کسے نہ کسے پریشانی چے لگا پھردا ہے اور جناب کتے مہنگائی نے لگ توڑ دیتا ہے کتے جناب والا کرونا کھا گیا کتے وائرس لین دے گئے کتے آج کل تواڈے لاہور چ ڈینگی بڑا پھیل گیا ہے دعا کرو اللہ تمام آفتاں جو سانو محفوظ رکھے غور کرنا بڑی محبت دے نال اللہ اللہ توجہ رکھنا جانتے ہو اساں اپنی زندگی دے اندر اسلام نو اساں قرآن نو اساں حدیث مصطفیٰ نو اہمیت دینی چھڈ گئے ہاں اساں اپنا وقت تباہ کر رہے ہاں اساں اپنا ٹائم تباہ کر رہے ہاں کتے موبائل دے چکراں چ کتے گندیاں تے گلیز ایپاں دے چکراں چ کتے ٹک ٹاک دے چکراں چ نوجوان اینو جناب صرف جتے بھی بیٹھا ہوئے اینو موبائل دی پئی رہندی ہے کتے پب جی کھیڑتا نظر آتا ہے اینو نہیں پتا نماز دا ٹائم ہے اینو نہیں پتا ظہر دا ٹائم ہے اینو نہیں پتا عصر دا ٹائم ہے اینو نہیں پتا مغرب دا ٹائم ہے اینو نہیں پتا عشاء دا ٹائم ہے اے نہیں ویندا میرے کول کو بڑا بیٹھا ہے اے نہیں ویندا میرا استاد بیٹھا ہے اے نہیں ویندا میرے جناب ماں باپ میرے لاگے بیٹھے نے اے بس اپنی دھن دے اندر اے اپنے چکراں دے اندر مصروف رہندا ہے میں محبت نال پیغام دے جانا چاہنا وا اپنا وقت تباہ کرنا ہے اپنا ٹائم ضائع کرنا ہے موبائل دے چکراں دے اندر سونےاں دھیان تے کرنا اوے آ جا اسلام دے نیڑے آ جا اسلام دے قریب آ جا پالو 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 کٹھے لے لینے اللہ اللہ دھیان کرنا ذرا غور کرنا بڑی محبت دے نال سونےاں اسلام دے نیڑے آ جا قرآن دے نیڑے آ جا نبی پاک دی حدیث دے نیڑے آ جا اور محبتاں پال ہے میرا ایمان جدوں قرآن پڑھے گا تیرے دل دے زنگ اتر جان گے اللہ اللہ جدوں قرآن پڑھے گا تیرے دل چ بہاراں آ جان گیاں جدوں قرآن پڑھے گا سونے جوانی چ قرآن پڑھے گا تیری زندگی چ بہاراں لگ جان گیاں سونے جوانی قرآن تے نامے لا دے سونے جوانی ختم نبوت دی چوکیداری دے اندر گزار دے سونے اپنی جوانی صحابہ دی عظمت بیان کرن چلا دے سونے اپنی جوانی نبی پاک دی عظمت دے ترانے گان چھے سونے گزار دے محبت نال قرآن پڑھیا کر دل لا کے پڑھیا کر میں تینوں دساں قرآن پڑھے گا ملے گا کی اور قرآن پڑھنا سونیا تیرا کم میں محبت نال قرآن دی تلاوت کرنا سونیا تیرا کم میں اور قرآن نو سینے نال لا لینا سونیا تیرا کم میں اور تیری زندگی دے سارے دکھانوں سکھا اندر تبدیل کرنا میرے رحمان دا کم میں
قرآن پڑھ لے محبت نال پڑھ لے دل لا کے پڑھ لے اور میں محبت نال گل کرنی جانا فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور میں تینوں دساں اے تے مینوں کتھے یاد آئے اوے میں تینوں کاموں کی لے چلا کاموں کی دی مرکزی مسجد میں تے جدوں بھی ایت پڑھنا وا میں تے حضرت سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ حضرت شاہ جی دا تذکرہ بطور سعادت ضرور کیتا کرنا اور میں تے اپنے اکابرین دا تذکرہ بڑے فخر نال کردا رہواں گا اور ہر اسٹیج تے کردا رہواں گا حضرت سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ وقت دے ولی نے دھیان کریا جے لاہوریو غور کریا جے دنیا شاہ جی کو لوندی ہے تے آ کے دعاواں کراندی ہے شاہ جی دعا کر دیو نا اللہ پاک پتر دے دے شاہ جی دعا کر دیو نا اللہ پاک بیٹیاں عطا کر دے اور دنیا شاہ جی کو لا کے دعاواں کراندی ہے شاہ جی دعا کر دے نے اللہ پاک رنگ لا دیندا ہے اللہ پاک بہار لا دیندا ہے آئے آئے جام نے حضرت سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ اسرا کاموں کیے تے مرکزی مسجد جمعہ پڑھا دینے پہ تے حضرت شاہ جی اسرا جمعہ پڑھا دیا لاہور والیوں اردا گردون والیوں کتاب و سنت پروانیوں حضرت شاہ جی قرآن دیئے ایت پڑھ دیا وجد وچ آ گئے تے بجٹ آ کے آتے نے عرشہ والیا اے میرا ویر بیٹا ہے اللہ تو انہوں پتر ہی پتر دیتے نے میرا ویر بیٹا ہے اللہ تو انہوں تیاں عطا کی دیا نے اے میرا ویر بیٹا ہے اللہ تو انہوں پتر بھی تیاں بھی عطا کی دیا نے عرشہ والیا ایک سید عبدالغنی شاہ ہے جنہوں نہ کو پوت دیتا ہے تے نہ کوئی بیٹی دیتی ہے اور جانتے ہو اور میں تے محبت نہ لگواں گا یار آج دے سمجھ میں چے بڑے بڑے دکھی آئے ہو گے اور بڑے بڑے بیماریاں دے ستائے آئے ہو گے بڑے بڑے کاروباراں تو پریشان آئے ہو گے بڑے بڑے مہنگائی تو اگے تے تھکے آئے ہو گے آنا جان اور جدوں بندے دے دل دے اندر کسے شیطی تھوڑ ہوئے یا کوئی دکھ ہوئے اس گل دا تذکرہ آ جائے تے بندے دا دل آب دیدہ ہو جاندہ ہے حضرت شاہ جی نالے قرآن پڑھی جاندے نے تے نالے روئی جاندے نے ارماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور نالے شاہ جی قرآن پڑھتے نے پہ تے نالے جناب اکھاں آپ دیدہ ہو گئیاں نے اور ایک گل دین چے بٹھا کے لے جاؤ آج مینا دن ہے اپنی جناب نونو مینا دن ہے اور اپنی بیوی نو تانا مارنا ہے یا میں تیرے وال بیٹی پیدا ہوئی تے میں تینوں کروں فارغ کر دیاں گا تیرے وال بیٹی پیدا ہوئی تے میں تینوں کروں طلاقاں دے کے تے کڑ دیاں گا آج مینا مارنا اس ایت نو پچا دیو اس قرآن دی ایت نو کر کر پچا دیو اور دس دیو سونیو اولاداں دین دے تے میرا رحمان دیندہ ہے اور بیٹے عطا کر دے تے رب کر دے اور بیٹیاں دیندہ ہے
تے رحمان دیندا ہے ایویں کسے دی بیٹی نو تانا مار کے تے او دا دل نہ دکھایا کر اور جنوں نکاح کر کے اور بڑے ادب تے احترام نال اور بڑے خلوص نال پہلا تے لے کے اونا ہے ظالماں پھر گھر دی اندر لیا کے جے اولاد نہ ہوے تے تاں نے مارنے جے اولاد ہو جائے تے اللہ بیٹی دے دے تے تاں نو دھمکیاں دینا ہے اور قرآن پڑھیا کر فرمایا للہ ملک السماوات والارض اور زمین و آسمان دا مالک میرا رحمان ہے فرمایا یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور اور جنوں چاہے بیٹے عطا کر دے جنوں چاہے بیٹیاں عطا کر دے اور سونیاں اگیر نہ سمجھیا کر اور میں تے کہا کرنا لاہوریو سونیاں اے بیٹیاں رب کسے عام نو نہیں دیا کردا رب بیٹی انہوں دیندا ہے جدے تے مان ہوے اور جدے تے مان ہوے اور جدے تے میرے رحمان نو جدے نہ محبتاں ہون رب بیٹیاں خاصاں نو دیا کردا ہے اے دھیاں رب اور بیٹیاں تے رب دی رحمت ہویا کردیاں نے آ میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماتے نے بیٹیاں رحمت ہویا کردیاں نے زحمت نہیں ہویا کردیاں اور نہ انہاں نو سمجھیا کر انہاں نو میں کھلاواں گا کتوں میں انہاں تے نکاح کیویں کراں گا میں انہاں دی تربیت کیویں کراں گا میں انہاں نو پڑھاواں لکھاواں گا کیویں نہ گھبرایا کر جس گھر چ بیٹی ہوے اس گھر چ رب دیاں برکتاں نہیں مکدیاں اس گھر چ رب دی رحمت تے فضل اتردا رہندا ہے آ میں تینو نبی پاک دی حدیث سناواں تے بیٹی دی عظمت دسدا جاواں توجہ کرنا ذرا میرے آقا فرماندے نے فرمایا لا تکرہوا البنات فرمایا لوگو انہاں دھیاں رانیاں تو نفرت نہ کریا کرو انہاں بیٹیاں تو نفرت نہ کریا کرو اے بیٹیاں تے محبت نال سینے لگان دا سازو سامان نے اے بیٹیاں دھیاں رانیاں اے تے محبت نال سنبھالن دا سازو سامان نے کتے انہاں نو باقیات الصالحات کیا گیا ہے کتے انہاں نو آخرت واسطے ذخیرہ کیا گیا ہے آ میں تینو اگلی روایل سناواں بیٹیاں والیو تسی کہہ سکتے ہو اساں بیٹیاں نال پیار کریں گے تے ملے گا کی لبے گا کی آ میں تینو نبی پاک دی حدیث سنا جاواں اور بیٹی نال پیار کرن دی وجہ تو پہلا انعام میرے رحمان نے جڑا رکھیا ہے میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا اسرا تشریف فرمانے حضرت جابر رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے تے بیان کرتے نے فرماندے نے نبی پاک فرماندے نے جس بندے نو اللہ پاک نے 3 بیٹیاں دتیاں نے او 3 بیٹیاں نال پیار کردا ہے پرورش کردا ہے تربیت کردا ہے اچھے گھرانے ویکھ کے تے نکاح دا اہتمام کردا ہے ہائے ہائے نکاح دا بندوبست کردا ہے فرمایا قیامت دا دن ہوئے گا اللہ پاک اس بندے تے جہنم دی اگ نو حرام کر دے گا جہنم دی اگ حرام ہو جائے گی تے ایک حدیث ہو گئی نا اللہ پاک جہنم تے تیرے درمیان بیٹیاں نو ڈھال بنا دے گا میرا رحمان دیوار بنا دے گا تھوڑا جا کے آنا میں تینوں ایک اور روایت سنانی جانا میرے آقا فرماندے نے فرمایا جس بندے نو اللہ پاک نے 3 بیٹیاں دتیاں نے انہاں نال پیار کردا ہے اور جے کدے دھوکا آ جائے بیٹیاں دی وجہ تو تے صبر کر جاندا ہے فرمایا قیامت دا
دن ہوئے گا اللہ پاک اس بندے نو اپنی جنت دا داخلہ عطا کر دے گا اور پہلا تے جہنم تو بچ گئے بیٹی والے اور پہلا تو رب جہنم تو بچا لیندے پھر نال ہی فرمایا اللہ پاک اس بندے نو جنت دیندا ہے میرے آقا نے جدوں یہ گل بیان کیتی نا تے میرے پیغمبر دے لاگے ایسرا نبی پاک دا ایک نوکر نبی پاک دا صحابی پروانہ بیٹھا ہویا ہے تے آندا سونیا اے تے دسو کیا جدیاں دو بیٹیاں کیا اللہ پاک انہوں بھی جنت دے گا تے میرے آقا فرماندے نے ہاں اللہ پاک انہوں بھی جنت عطا کرے گا انہی گل کیتی ہے تے گور پروانہ بولیا آندا سونیا اے تے دسو جدے کھول ایک بیٹی ہوئے کیا اللہ پاک انہوں بھی جنت عطا کرے گا تے میرے آقا فرماندے نے ہاں اللہ پاک انہوں بھی جنت دے گا آؤ میں تنوں تھوڑا مختصر گل کرنی چاہنا میں تینوں اگے دور حدیث سناوا تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا جس بندے نو ایتے انعام جنت نالوں وی وڈا اس بڑے انعام دی میں گل کرن لگا وا دھیان کرنا مقدراں والےو نصیباں والےو تانوں سمجھ لگ جائے گی دھیان کریا جے ذرا میرے آقا فرماندے نے جس بندے نو اللہ پاک نے دو بیٹیاں دتیاں نے اور دو بیٹیاں نال پیار کردے محبت کردے سینے نال لا کے رکھ دے انہاں دی تربیت خوشی دلوں پیار کردے اور بیٹیاں نو جناب اچھا کرانا مذہبی کرانا میں ایک نکاح کر دیندا ہے تے میرے آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا اللہ پاک ایسے بندے نو اپنی جنت دا داخلہ عطا کر دے گا اگلی گل سننا حدیث دا ٹکڑا دوسرا ٹکڑا اور صرف جنتی نہیں ہو بلکہ میرے آقا فرماندے نے اللہ پاک اس بندے نو جنت دے اندر میں محمد دا ذات عطا کر دے گا سمجھ آئی جے کوئی نا گج کے کو سبحان اللہ میں بخار دی حالت سے بولی جانا تسی تندرست نہیں بولو جی کو سبحان اللہ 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 توجہ کرنا میں لاہور ایسے علاقے جو تہاڈی میری پہلی ملاقات ہے ذرا پتہ لگ جائے از عمر محمدی صاحب کو لائے غور کرنا فرمایا اللہ پاک اس بندے نو جنت چے محبوب خدا دا ساتھ مل جائے گا نبی پاک دا ساتھ مل جائے گا توجہ کرنا اور ساتھ کیویں ملے گا میرے وال تکیا جے میرے آقا فرماندے نے جنت جے اج میرے نال ہوئے گا جویں رب نے ہے دو انگلاں اکٹھیاں بنائیاں نے اج جنت جے نال ہوئے گا میں تینوں اگلی گل سناواں بڑی مشہور روایت ہے اوے آؤ سونیو میں تانوں نبی پاک دے گھرانے گل لے چلاں نبی پاک دا گھرانہ اہل بیت دا گھرانہ توجہ کرنا ذرا اللہ اللہ بھائی محمد علی صاحب ادھر میرے وقت گزرا سیال کوٹ تو تشریف لے آتی کر باپ اللہ پاک تمام دی حاضری قبول فرمائے غور کرنا ذرا توجہ فرمانا میں تینوں سیداں دے گھرانے گل لے چلاں میں تینوں اہل بیت دے گھرانے وال لے چلاں اے میرے پیغمبر دا گھرانہ اور اس گھرانے چ وس دیے بھئی حضرت یار غار ابو بکر صدیق دی بیٹی صدیقہ حضرت اماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا حضرت اماں جی عائشہ اپنے حجرہ پاک دے اندر نے تے اس طرح دروازے تے دستک ہوئی ہے اور میں تے محبت نالے تے چند جملے پڑھیا کرنا و جانے ایک کرانا ساریاں
کرانا لو آلہ ایک کرانا سارے کرا چو اچا کرانا ایک کرانا سارے کرا چو شانہ والا کرانا کیونکہ میرے نبی دا کرانا ہے کیونکہ اہل بیت دا کرانا ہے پھر میں محبت نہ پڑ جاواں نبی کا کرانا بڑی شان والا اللہ اللہ نبی کا کرانا بڑی شان والا میں ایزی رہ کے بولنا جانا اللہ اللہ نبی کا کرانا بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا جو صدیق دیکھا تو بولی یہ دنیا جو صدیق دیکھا تو بولی یہ دنیا نبی کا یارانہ بڑی شان والا ہاتھ چوک کے کہو سبحان اللہ دووے دووے ہاتھ چکو کیونکہ حضرت ابو بکر صدیق دی گل ہے یہ گج کے کہو سبحان اللہ میں جملہ دوبارہ پیش کرن لگا سونے ایک گل ذہن چ رکھنا اور میں تے کہا کرنا وا ایک پاسے جناب حضرت ابو بکر صدیق دا دشمن اور چونک چ کھڑا ہو کے پونکدا ہے ایک پاسے حضرت امی عائشہ دا دشمن اور چونک چ کھڑا ہو کے پونکدا ہے اج میں نبی پاک دے گھرانے دی گل کرنا پیا حضرت امی عائشہ دے بابا دی گل کرنا پیا اج پتہ لگ جائے حضرت امی عائشہ دے روحانی بیٹے آ کے کھڑے تے بیٹھے ہو دھیان کرنا میں دوبارہ جملہ پیش کراں تے تڑپ جانا ہے اج ذرا تاریخ رقم ہو جائے توجہ فرشتے لے کے لے جان علماء کرام اسٹیج تے تشریف فرما رہے بھائی رمضان صاحب مولانا امانت الرحمان عثمانی صاحب بھائی احسن سجاد پھٹی صاحب بھائی عزیز الرحمان صاحب دیگر دوست صاحب اسٹیج پڑھیا پیا دھیان کرنا ذرا دیگر علماء کئیاں دے نام مینوں نہیں اوندے میرے تو سینئر بیٹھے نے توجہ کرنا نبی کا کرانا بڑی شان والا اور ساڑھے تے الزام لایا جاندہ ہے ساڑھے تے بہتان لایا جاندہ ہے نبی پاک دے اہل بیت دا ذکر نہیں کرتے نبی پاک دے کرانے دا ذکر نہیں کرتے جب پتہ لگ جائے آج تونے تو بجان توجہ کرنا نبی کا کرانا بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا جو صدیق دیکھا تو بولی یہ دنیا جو صدیق دیکھا تو بولی یہ دنیا نبی کا یارانہ بڑی شان والا نبی کا یارانہ بڑی شان والا نبی کا کرانا بڑی شان والا اگلی گل سننا نبی دے دیوانے بیٹھے ہونا کو جڑا جڑا حضور دا دیوانہ میں بھی دے کھاؤں اللہ اللہ تیار کرنا اور میں نبی پاک تے دیوانے دی گل کر لگا مؤذن مصطفیٰ بلال دی گل کر لگا اور جوانوں دنیا دی عشق مشوقی دے چکراں چ لگا پھرنا ہے یا میں تینوں بلال بخاواں جنہیں نبی پاک دی محبت سب کچھ قربان کر چھڑیا ہے کہ رنگ دا تے کالا ہے پر دل دا ججائے اے چلدا مکے دے گلیاں بازاراں اندر دے قدماں دی آواز رب دے جنتاں چوں آ رہی ہے اللہ اللہ توجہ کرنا تڑپ جایا جائے بلال دی گل کرن لگا نبی کا کرانا بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا
جو بلال دیکھا تو بولی یہ دنیا جو بلال دیکھا تو بولی یہ دنیا نبی کا دیوانہ بڑی شان والا نبی کا دیوانہ بولے گا صرف دوجہ نہ بولے جڑا حضور کا دیوانہ ہے اللہ اللہ جڑا حضرت بلال دا نوکر بیٹا دھیان کر جو بلال دیکھا تو بولی یہ دنیا نبی کا دیوانہ بڑی شان والا نبی کا دیوانہ بڑی شان والا اللہ اللہ توجہ کرنا میں تینوں نبی پاک دے قرانے دی گل دسنا پیا آخری گلاں والا رہا توجہ کرنا اے میرے پیغمبر دا قرآن ہے حضرت امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا گھر دے اندر نے دروازے تے دستک ہوئی ہے من کل باب کون ہے دروازے تے باہروں آواز آئی میں ایک عورت بے وقتونا میرا خامد فوت ہو گیا ہے میریاں بچیاں نے یتیم نمانیاں اے بھوکیاں نے جدوں مینوں بھوک لگ دیئے تے میں تے جر جانیاں پر میریاں بیٹیاں جدوں بھوک تے پیاس دی وجہ تو بلکدیاں نے اور جان دے او ماں میوندیاں نے اور ماں باپ بھی ہویا کردے نے جوانا آج ماں دی قدر نہیں کردا آج باپ دی قدر نہیں نہ کردا ان ماپیاں دی قدر کریا کر خدا دی قسم میں جان ہے اور دھیاں تے پتاں نو ذرا جیا تو کھاوے تے ماں باپ دیاں نینداں اٹھ جاندیاں نے ماں باپ دا چین ختم ہو جاندے ماں باپ دیاں بھکھاں مک جاندیاں نے انہاں دے بچے پریشان ہون دکھی ہوندے پریشان ہو جاندے نے ادھر ماں سی نا اپنیاں بیٹیاں نال لے کے آئیے تے نبی پاک دے کرانے دے کھڑیے حضرت اماں جی عائشہ نو جدوں انہیں نگل کی تھی اماں جی عائشہ اندر گئیاں فرماندیاں نے 3 کھجوراں ملیاں میں لے کے آئیاں ایک کھجور اس عورت نے اپنے سجے بیٹی نو ایک کھجور کھبے بیٹی نے ایک کھجور آپ پکڑ لئیے ادیاں بیٹیاں جلدی نہ کھجوراں کھا گئیاں نے ایک کہن لگیاں حضرت اماں جی عائشہ فرماندیاں نے اس عورت دیاں بیٹیاں جلدی نال کھجوراں کھا گئیاں اس عورت جیرے وال ویندیاں نے پئیاں انہیں جناب اس کھجور نے 2 حصے کیتے ایک سجے بیٹی نو ایک کھبے بیٹی نو پھڑا دیتی ہے حضرت اماں جی عائشہ ویندیاں نے پئیاں عورت چلی گئی ہے تھوڑا جا ٹائم گزریا تے نبی پاک آ گئے میرے آقا آ گئے حضرت اماں جی عائشہ نبی پاک نو فرماندیاں نے میرے سر دے داد جی اج میں انجیں دا ماجرا ویکھیا ہے اج میں انجیں دا معاملہ ویکھیا ہے ایک عورت آئی سی انہیں اپنیاں بیٹیاں نال انج دی محبت کی تھی انج دا پیار کیتا ہے آقا فرماندے نے اس عورت نے اپنیاں بیٹیاں نال انج دا پیار کیتا ہے فرمایا قیامت دا دن ہوئے گا اللہ پاک اس عورت نو اپنی جنت دا داخلہ عطا کر دے گا اور بیٹی دی محبت دی وجہ تو اللہ پاک جنت دیتا جے اور بیٹیاں رحمت ہویا کر دیا نے اور بیٹیاں جہنم تو بچن دا ذریعہ ہویا کر دیا نے اور بیٹیاں جنت جان دا ذریعہ ہویا کر دیا نے میں تینوں آخری ایک 2 گلاں سناواں تے فرمائش پوری کراں تے میرا سلام ہے توجہ کرنا ذرا غور کرنا نبی پاک نے بیٹی دا مقام
بیان فرمایا اور میرے آقا نے اپنی بیٹیاں نال پیار کر کے تے امت نو دسیا ہے کہ انج پیار کریدا ہے انج بیٹیاں نہ محبت کری دیے ہائے ہائے نبی پاک حضرت اما جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا حضرت اما جی عائشہ فرماندیاں نے نبی پاک فرمایا کرتے سن آپ فرماندے نے فاطمہ میرے دل دا ٹکڑا ہے فاطمہ میرے جگر دا گوشہ ہے فرمایا جن نے فاطمہ نو دکھ دیتا انہیں میں محمد نو دکھ دیتا ہے اور جانتے ہو لاہوریو میں اتنے گل بڑی محبت نال غور بھی کمانگا میرے آقا نے اس دور چے اپنی بیٹیاں نال پیار کیتا ہے جس دور چے بیٹیاں نو نفرت دی نگاہ نال ویکھیا جاندا سی جس دور دے اندر بیٹی نو زندہ دفن کر دیتا جاندا سی نبی پاک نے اس دور چے بیٹیاں نال محبت کیتی ہے اس دور چے بیٹیاں نال پیار کیتا ہے میرے آقا فرماندے نے فرمایا فاطمہ میرے دل دا ٹکڑا ہے فاطمہ میرا جگر گوشہ ہے ایک اور روایت سنا میرے نبی دی محبت دا انداز میرے آقا حضرت اما جی عائشہ فرماندیاں نے نبی پاک دی بیٹی حضرت سیدہ فاطمہ کدے گھر دے اندر آ جانا نا تے نبی پاک نے اپنی کمنی لا کے زمین تے بچھا دینی آپ نے فرمانا مرحبا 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 میری بیٹی فاطمہ آ گئی ہے نبی پاک نے سینے نال لا لینا متھے تو بوسا لینا اپنے لاگے بٹھا لینا اے میرے نبی دی محبت دا انداز جدوں دل کرنا اپنی بیٹی نو ملن واسطے چلیا جانا نبی پاک نے اپنی بیٹی دے گھر دے اندر چلیا جانا اور بیٹی میرے آقا دی بیٹی فاطمہ فاطمہ اپنے بابا دا استقبال بھی پھر اسے انداز چکیتا کر دیا نے آج تے اساں جناب آنے جانا نہیں بیٹی دے گھروں کھانا نہیں پینا نہیں میں قربان جاواں اپنے آقا تو نبی پاک جایا بھی کرتے سن کھانا بھی کھایا کرتے سن دھیان کرنا ذرا غور کرنا ایک دن نبی پاک اس طرح اپنے گھروں نکلے نے تے بھوک لگی ہے تے دوپہر دا ٹائم حضرت ابو بکر صدیق تے جناب عمر نال ملاقاتاں ہو گئیاں ہو گئی دوپہر دا ٹائم تسی کدھر حضرت ابو بکر عمر فرماتے نے سونے بھوک نے ستایا تے نکلے آؤ اس طرح جناب بخاری دی روایت میرے آقا اس طرح انہاں اپنے دو وزیراں نو لے کے دوواں یاراں نو لے کے حضرت ابو ایوب انصاری دے گھر دے اندر چلے گئے نے جدوں گئے نا حضرت ابو ایوب انصاری نے مہمان نوازی کی دن پاک دے اندروں پھل لے کے آئے نے نبی پاک دے سامنے رکھے نے نبی پاک دی مہمان نوازی کر دینے پہ تے اس طرح بکرا ذبح کر کے حضرت ابو ایوب انصاری نے یہ جناب تیار کر کے کھانا میرے نبی پاک دے سامنے پیش کیتا ہے تے میرے آقا اس طرح ایک برتن لے آئے وہ تے کھانا پایا ہے تے غلام نو بلایا ہے میرے آقا فرماندے نے میری بیٹی فاطمہ نو پچھا دیو فاطمہ نے کنے دن ہو گئے نے کھانا نہیں کھادا میرے پیغمبر دی ماں باپ اپنی دھیاں نو کرو ٹور کے بھی فکراں بیٹیاں دیاں ہویا کر دیاں نے آنا سونیا انج پیار کر لے جویں میرے آقا اپنی بیٹیاں نال پیار کر گئے بیٹیاں تو نفرت نہ کریا کر او بیٹیاں تے رحمت نے اے زحمت نہیں ہویا کر دیاں اس واسطے نہ پیار کر کر کے رب دیاں جنتاں حاصل کر لے انہاں پیار کر کر کے تے جنت چے نبی پاک دا ذات حاصل کر لے دعا کر اللہ سب نو نصیب فرمائے اچھی آمین گو توجہ توجہ میں فرمائش پوری کرا تے میرا سلام میں دھیان کرنا آمینہ بی بی تیرا لال سونا ہے
سون بھی ساتھ دے دیتا میں بھی تھکیا تے ساڈا سون بھی تھکیا تے ساڈے بندے بھی تھکے ایتھے پتہ لگ جانا دھیان کریا جے آواز ماسٹر والیوم دیو جی آمینہ بی بی تیرا لال سونا ہے لال سونا ہے تیرا لال سونا ہے آمینہ بی بی تیرا لال سونا ہے لال سونا ہے تیرا لال سونا ہے آلہ وقار والا شیریں گفتار والا آلہ وقار والا شیریں گفتار والا آیا ایک مکے وچ بال سونا ہے آمینہ بی بی تیرا لال سونا ہے لال سونا ہے تیرا لال سونا ہے آمینہ بی بی تیرا لال سونا ہے بجو بھائی بجو آمینہ بی بی تیرا لال سونا ہے لال سونا ہے تیرا لال سونا ہے آمینہ بی بی تیرا لال سونا ہے لال سونا ہے تیرا لال سونا ہے آلہ وقار والا شیریں گفتار والا آلہ وقار والا شیریں گفتار والا آیا ایک مکے وچ بال سونا ہے آمینہ بی بی تیرا لال سونا ہے لال سونا ہے تیرا لال سونا ہے بڑے تسی محبتاں دے دعوے کردے ہو اساں جناب نبی پاک دے نوکراں اسی جناب نبی پاک دی حرمت عظمت تو اپنی جان بھی دے سکتے ہو ہاتھ چوکے دسو دے سکتے ہو اللہ لا حرمت رسول پر گج کے کہا حرمت رسول پر حرمت رسول پر عظمت رسول پر مشن رسول پر جان بھی قربان ہے توجہ کرنا میں جملہ دوبارہ پیش کر لگا تو سا محسوس نہیں ہون دینا کیسا تک گیا کھڑے ہوں کہ سبحان اللہ کہنا جی پتہ لگ جائے نبی پاک دے نوکر جمانا جوابیاں دی مجلس سے نبی دے غلام آئے نے آمینہ بی بی تیرا لال سونا ہے لال سونا ہے تیرا لال سونا ہے آمینہ بی بی تیرا لال سونا ہے لال سونا ہے تیرا لال سونا ہے آمینہ بی بی تیرا لال سونا ہے لال سونا ہے تیرا لال سونا ہے آمینہ بی بی تیرا لال سونا ہے لال سونا ہے تیرا لال سونا ہے آمینہ بی بی ہو رہا ہے کیوں آمینہ بی بی تیرا لال سونا ہے لال سونا ہے تیرا لال سونا ہے آلہ وقار والا شیریں گفتار والا آلہ وقار والا شیریں گفتار والا آیا ایک مکے وچ بال سونا ہے آمینہ بی بی تیرا لال سونا ہے فرشتے آئے نے لکھ لے جان لاہور کے تاریخ رقم ہو جائے ایک بازار دے اندر نبی دے غلام جمع ہوئے سن ان اپنی محبت دیوانگی دا ثبوت دے دیتا ہے ہاتھ چوک کے سارے سبحان اللہ کہنا جی توجہ اج ٹھنڈ لے جائے اور جڑا نبی دا نوکر ہوے وہ ٹھنڈ دی پرواہ نہیں کردا جڑا نبی دا غلام ہوے اور نظر بندیاں دی پرواہ نہیں کردا جڑا نبی دا غلام ہوے وہ کسے دے تانے تے میلیاں دی پرواہ نہیں کیتا کردا اور نبی پاک دی عظمت چوکا چ کھلو کے بیان کردا ہے اور نبی پاک دی عظمت تے ترانے ہر اسٹیج تے چڑھ کے کردا ہے اور پپا کے دہن کردا ہے ٹنکے دی چوٹ کردا ہے دشمن دے سر تے چڑھ کے کردا ہے اور جب تک مرکزی جمعیت اہل حدیث پاکستان دے ایک کارکنان زندہ رہن گے انشاءاللہ نبی پاک دی ختم نبوت اور نبی پاک دی عظمت تے ترانے گاندے رہن گے نعرہ تکبیر عظمت مصطفیٰ کردار مصطفیٰ شان مصطفیٰ شان مصطفیٰ پیغمبر انقلاب پیغمبر انقلاب حرمت رسول پر حرمت رسول پر حرمت رسول پر حرمت رسول پر حضرت مولانا آصف نذیر محمدی صاحب
توجہ غور کرنا آمینہ بی بی تیرا لال سونا ہے سون بھی مور سے آویرا سارے بندے مور سے آگئے دھیان کرنا ذرا آمینہ بی بی تیرا لال سونا ہے لال سونا ہے تیرا لال سونا ہے آمینہ بی بی تیرا لال سونا ہے اللہ بکار والا شیری گفتار والا اللہ بکار والا شیری گفتار والا آیا ایک مکے بچ بال سونا ہے آمینہ بی بی تیرا لال سونا تو انہوں ٹھنڈ لگی ہاتھ کیوں نہیں جھک دے آمینہ بی بی تیرا لال سونا ہے اللہ بکار والا شیری گفتار والا آیا ایک مکے بچ بال سونا ہے آمینہ بی بی تیرا لال سونا ہے عرفہ آلہ پاتز ذات محمد دی لگتی پیاری ہر گل بات محمد دی جس دا احسان آلہ جس دا قرآن آلہ جس دا احسان آلہ جس دا قرآن آلہ بھیجے یا رب ذوالجلال سونا ہے آمینہ بی بی تیرا لال سونا ہے اور جاؤ میں آخر تے ڈنکے دی چوٹ بات کر کے جا رہا اللہ دی قسم اہل حدیث اہل سنت کا پیغام سن لو ہم بابانگے دہل کہہ رہے ہیں اہل حدیث مرکزی جمعیت اہل حدیث پاکستان کے ذمہ داران جب تک زندہ رہیں گے انشاءاللہ ختم نبوت کے چوکیدار بن کے زندہ رہیں گے انشاءاللہ ہمارا عزم ہے ہمارا اعلان ہے ہمارا پیغام ہے ہم ختم نبوت کے ڈاکوؤں کو اس ملک سے بھگا کے رہیں گے انشاءاللہ اور ختم نبوت کے نعرے ہزا گلی گلی نگر نگر شہر شہر بستی بستی لگا دے رہا گے ہر چوک سے ختم نبوت محفل پھبا کے رہا گے گاج کے کو انشاءاللہ ختم نبوت واسطے ساڑھی جان نہیں آگا انشاءاللہ گاج کے کو ختم نبوت تو جان دے سکتے ہو تاجدار ختم نبوت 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 تمام ساتھیوں نے شکر بیٹھ جو بھائی بیٹھ جو اللہ پاک تمام بیماروں سے دیتا تندرستی آخر دعویٰ الحمدللہ رب